راشو ګور قران می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے راشو ګور قران می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے دا قرآن سے لیا تنو کی راخلی دا قرآن سے لیا تنو کی راخلی دا اللہ کتاب کی دا ارشاد صفا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے راشو گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے خاتم النبیین قرآن کی موجودہ خاتم النبیین قرآن کی موجودہ وری دغا قول زمونگا دا مولا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے راشو گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے غور لا نبی بعد دا حدیثا غور لا نبی بعد دا حدیثا دا حدیث دا محمد رسول اللہ دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے راشو گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے آخری نبی محمد مصطفی دے تل قیامت پوری نشتا بل رسولا تل قیامت پوری نشتا بل رسولا چی گوا پی ابراہیم خلیل اللہ دے آخری نبی محمد مصطفی دے راشو گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے پیغمبران و مرسلان و زیر کنے پیغمبران و مرسلان و زیر کنے آخری زیر واللہ چی دا عیسیٰ دے آخری نبی محمد مصطفی دے راشو گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفی دے نبی درحمان دا سخلی اشعار لکا نبی درحمان دا سخلی اشعار لکا شفیع ستا خو محمد رسول اللہ دے
آخری نبی محمد مصطفیٰ دے راش و گور قرآن می پی گوا دے آخری نبی محمد مصطفیٰ دے آخری نبی محمد مصطفیٰ دے